وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. رب زدني علما رب زدني فهما رب زدني عملا. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وأما من خاف مقام ربه ونهى النفس عن الهوى فإن الجنة هي المأوى. وقال الله تبارك وتعالى في موضع آخر وَلِمَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ جَنَّتَانِ فَبِأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ. سینہ تان کے آکڑ دے نال ٹہلے کیتا دولت دے نشے خراب تینوں تیری دولت آرام نہ لین دیندی پلیا قبر دا سخت عذاب تینوں من ربوں کا کہن گے مار گرزا اگو آونا نہیں کوئی جواب تینوں اتھے روے گا ویکھ کے عمل نامہ دینا پوے گا جدوں حساب تینوں پکے محلت ماڑیاں والے آوے ایک دن کہرنا آن تقدیر تینوں تیرا مال کمایا رہ جانا جدو اجل دا وجیا تیر تینوں نہلا کے کفن پھر دے دیول ہتھی ٹورن گے ماں پیو ویر تینوں اج بندگی رب دی کر بندے دتی زندگی رب قدیر تینوں. مختصر حمد و صلاۃ تو بعد حضرات محترم
موبائل دے کسی بھی بندے دے دل اندر اس وقت تک نیکی دی محبت اور گناہ دی نفرت نہیں پیدا ہو سکتی جب تک اس بندے دے دل اندر تقوی نہ آ جائے۔ تقوی دا لغوی معنی ہے بچنا یا پرہیزگاری اختیار کرنا، یعنی بندہ اللہ رب العزت تو ڈردیاں ہویاں گناہاں تو بچے، اور جو چیزاں اللہ نے حرام کر دیتیاں نے ان تمام تر کردہ حرام چیزاں تو بندہ پرہیز کرے، انہوں تقوی کہندے ہیں۔ کس قدر نادان اور غافل قسم دا وہ بندہ ہے کہ جڑا بندہ ڈاکٹر دے کہن تے اپنی جان دے تحفظ واسطے حلال چیزاں تو پرہیز کرتا ہے تاکہ مینوں شفا مل جائے، لیکن اپنے رب دے کہن تے اپنے ایمان دے تحفظ واسطے حرام چیزاں تو پرہیز نہیں کرتا کہ مینوں جنت نہ مل جائے۔ ڈاکٹر نے آکھیا کہ تینوں شوگر ہے تیرے واسطے چینی نقصان دے چھڑ دے، تینوں بی پی دا مسئلہ ہے تو نمک تو پرہیز کر۔ جڑی جڑی چیز ڈاکٹر نے منع کر دیتی وہ کھانی حلال بھی ہے، طیب بھی ہے، پاکیزہ بھی ہے، لیکن بندے نے چھڑ دیتی ہے کہ ڈاکٹر نے منع کیتا ہے میری جان دا خطرہ ہے تو میں شفا دے صحت دے حصول واسطے چھڑ دیتی ہیں۔ تے اللہ پاک نے فرمایا بندیا اے چیز حرام ہے، اے کم تیرے لئی حرام ہے، اے دے تو تیرے ایمان نو خطرہ ہے، میں تیرا رب تیرے واسطے حرام کردہ پیا، اے دے تو پرہیز کریں بچ کے روی تینوں جنت مل جائے گی، لیکن بندے ڈاکٹر دی تے مان دے نے رب دی نہیں مان دے۔ اے تے ہو گیا تقوی دا لغوی معنی۔ اصطلاحی معنی کیا ہے؟ سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ نے سیدنا ابی بن کعب رضی اللہ تعالی عنہ نے سوال کیتا کہ مینوں یہ دسو بھی تقوی کنوں کہندے ہیں؟ سوال کرنے والے حضرت عمر نے، اور جنہاں کو سوال کیتا جا رہا ہے وہ نے حضرت ابی بن کعب رضی اللہ تعالی۔ مقام حضرت عمر دا زیادہ ہے، شان حضرت عمر دا زیادہ ہے، تے سوال ابی بن کعب کو کردے پہنے۔ اتھوں یہ بھی پتا چلتا ہے کہ اگر وڈے درجے دا بندہ او دے علم اندر کوئی گل نہیں تو او اپنے تو چھوٹے بندے نو پوچھ لوے تے اے دے وچ اودی کسی قسم دی کوئی توہین نہیں ہوندی۔ اور اے بھی ممکن ہے کہ بڑے وڈے بندے دے علم اندر گل نہ ہوئے تے علم اندر بندہ کم ہوئے، درجے اندر او دے تو بندہ کم ہوئے تے او دے علم وچوں گل ہوئے۔ تو حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے سوال کیتا تو حضرت ابی بن کعب رضی اللہ تعالیٰ عنہ فرمان لگے اے امیر المومنین عمر، تو اڈا کدی ایسے رستے تو گزر ہویا کہ جڑا رستہ ایک پک ڈنڈی ہوئے، ایک سڑک ہوئے، اور او دے دونہ سائڑاں تے خاردار کانٹے والیاں جھاڑیاں ہوں، اگر تسی ایسے رستے تو گزرو تے کیویں گزرو گے؟ تو حضرت عمر رضی اللہ تعالیٰ نے فرمان لگے بھی ظاہر بات ہے جس رستے دے سجے بھی کنڈے ہی نے تے کھبے بھی خاردار جھاڑیاں ہی جھاڑیاں نے، میں جدوں اتھوں گزراں گا تے بڑا محتاط ہو کے بڑے احتیاط نال اپنا دامن سمیٹ کے اپنے کپڑے کٹھے کر کے گزراں گا کہ میرے کپڑے کتے کنڈیاں وچ پھس نہ جان، اپنا دامن سمیٹ کے اپنے کپڑے کونج کے اتھوں گزراں گا۔ تے حضرت ابی بن کعب رضی اللہ تعالیٰ عنہ فرمان لگے جی یہ دا نام ہی تے تقوی ہے، اے زندگی دی ایک پک ڈنڈی ہے، اتھوں اسی گزرنا ہے تے جڑیاں حرام کردہ چیزاں نے وہ ساریاں خاردار جھاڑیاں نے۔ یعنی تسی یہ سمجھ لو کہ ایتھے میں کھڑا او اوتھے سامنے دور میری قبر ہے، سامنے پک ڈنڈی ہے، ایتھوں ٹور کے او قبر تک جانا ہے۔ کوئی بندہ اس پک ڈنڈی نو 50 سال میں عبور کردا ہے، کوئی بندہ اے پک ڈنڈی دا سفر 60 سالاں وچ کر لیندا ہے، کوئی 70 سالاں وچ کر لیندا ہے، کوئی 80 سالاں وچ کر لیندا ہے۔ جنی زندگی اللہ پاک نے لکھی ہے اونے سالاں وچ بندے نے اس سفر کر کے اپنی قبر دی منزل تک پہنچنا ہے، لیکن اے رستہ خاردار جھاڑیاں نال بھریا ہوا ہے۔ اس رستے دے سفر کرو گے کوئی کنڈا زنا دا آ جائے گا، ادھر ویکھو گے کوئی کنڈا سود دا آ جائے گا،
اگے ویکھو گے کوئی کنڈا شراب دا آ جائے گا، کوئی کنڈا گانے بجانے دا آ جائے گا، کوئی خاردار جھاڑی غیبت تے چگلی دی آ جائے گی، کوئی بہت بڑا جناب خاردار کنڈیاں دا چھاپا شرک دا بھی آ جائے گا، کوئی بدعت دیاں جھاڑیاں آ جان گیاں۔ تو جڑا بندہ انہاں ساریاں خاردار جھاڑیاں تو انہاں کانٹیاں تو اپنا دامن بچا کے قبر دی منزل تک پہنچ جائے، ایسے بندے نو متقی کیا جاتا ہے۔ اے بندہ تقوی والا ہے، اے بندہ پرہیزگار ہے، جن نے اپنے آپ نو اللہ تو ڈردیاں ہویاں گناہاں تو بچا کے زندگی گزاری۔ اللہ پاک سانو ساریاں نو صحیح معنیاں دے اندر مومن بھی بنائے اور متقی بھی بنائے۔ اللہ پاک نے قرآن پاک دے کئی ایک مقامات دے متقین دیاں صفتاں، خوبیاں اور نشانیاں بیان کیتیاں نے کہ جڑے ساڑے تو ڈرن والے لوگ ہوندے نے نا، جنہاں دے دلاں اندر ساڈا تقوی ہوندا ہے، او بندے کیویں دے ہوندے نے، انہاں دیاں نشانیاں تے انہاں دیاں خوبیاں کی ہوندیاں نے۔ کئی ایک قرآن پاک دے مقامات نے، لیکن میں تواڈے سامنے قرآن پاک دے دو مقام تلاوت کراں گا۔ بڑی توجہ نال تسی گل نو سننا ہے اور اودے تے غور کرنا ہے۔ میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو ساریاں نو توجہ نال سنن دی، سمجھن دی اور اودے تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ سننا پہلا مقام اللہ دے قرآن دا تے تقوی والے لوگاں دیاں نشانیاں۔ الہ العالمین نے، رب العالمین نے، ارحم الراحمین نے، احکم الحاکمین نے اعلان فرمایا بسم اللہ الرحمن الرحیم، الف لام میم، ذالک الکتاب لا ریب فیہ ہدی للمتقین الذین یؤمنون بالغیب وَيُقِيمُونَ الصَّلَاةَ وَمِمَّا رَزَقْنَاهُمْ يُنْفِقُونَ وَالَّذِينَ يُؤْمِنُونَ بِمَا أُنزِلَ إِلَيْكَ وَمَا أُنزِلَ مِنْ قَبْلِكَ وَبِالْآخِرَةِ هُمْ يُوقِنُونَ أُولَئِكَ عَلَى هُدًى مِّن رَّبِّهِمْ وَأُولَئِكَ هُمُ الْمُفْلِحُونَ۔ اللہ پاک نے فرمایا الف لام میم، الف لام میم حروف مقطعات نے، اللہ اعلم بمرادہ، انہاں دا معنی انہاں دا مفہوم اللہ تو سوا کوئی نہیں جاندا۔ اگے فرمایا ذالک الکتاب لا ریب فیہ، اے جڑی کتاب قرآن پاک ہے لا ریب فیہ، ایدے وچ کسے قسم دا کوئی شک و شبہ نہیں، اے لا ریب کتاب ہے، اے بے عیب کتاب ہے، اے پر حق کتاب ہے، لا شک کتاب ہے، ہدی للمتقین، اے متقین واسطے ہدایت کتاب ہے۔ فرمایا جڑے تقوی والے لوگ ہوندے نے انہاں واسطے اے رہنما کتاب ہے، انہاں دی زندگی واسطے اے کتاب ہر معاملے اندر رہنمائی کر دی ہے۔ اللہ سونیا تے تقوی والے لوگ کیویں دے ہوندے نے؟ پانچ نشانیاں اللہ نے ایتھے بیان کیتیاں نے۔ پہلی نشانی فرمایا الذین یؤمنون بالغیب، اڑے تقوی والے لوگ ہوندے نے او غیب تے ایمان رکھ دے نے، بن ویکھیاں یقین کر دے نے۔ جنت نو تساں بھی نہیں ویکھیا، جنت نو میں بھی نہیں ویکھیا۔ الذین یؤمنون بالغیب، بغیر ویکھیا نبی پاک دی زبان تے ایمان لے کے آئے ہیں۔ حضرات عزیز وقار قبر دی جزا و سزا تساں بھی نہیں ویکھی، میں بھی نہیں ویکھی، لیکن ڈر کے قبر دی تیاری کرن دی کوشش کرنے ہیں۔ الذین یؤمنون بالغیب، نبی پاک دی ذات تے اور آپ دی زبان تے ایمان جو لے کے آئے ہیں۔ فرشتیاں نو تساں بھی نہیں ویکھیا تے میں بھی نہیں ویکھیا، لیکن نبی پاک دی زبان تے غیب تے ایمان لے کر کے آئے ہیں۔ حضرات سی وقار جنت دیاں ہورا تسی بھی نہیں ویکھیاں تے میں بھی نہیں ویکھیاں، نبی پاک دی زبان تے یؤمنون بالغیب ایمان لے کے آئے ہیں۔ جہنم دا عذاب تساں بھی نہیں ویکھیا، میں بھی نہیں ویکھیا تے نہ اللہ سانو
کدی وکھائے لیکن جہنم دا عذاب برحق ہے الذین یؤمنون بالغیب اے متقین دی پہلی نشانی ہے وہ ویکھن تو بغیر اپنے نبی دی زبان تے یقین کر دینے بن ویکھیا قرآن پڑھ کے غیب تے ایمان لے کے آندے نے دوجی نشانی وَيُقِيمُونَ الصَّلَاةَ جڑے تقوی والے لوگ ہوندے نے نمازاں پڑھن والے ہوندے نے وہ 5 وقت دے پکے پابند نمازی ہوندے نے بے نمازی بندہ تقوی والا ہو سکدا کئی بندے تھے نمازاں پوریاں پڑھ دے نہیں تسبیحاں بڑیاں کر کے لوکاں نو بخاندے نے کہ میں بڑا متقی تے بڑا نیک ہاں جڑا بندہ نمازاں پوریاں نہیں پڑھدا تقوی والا نہیں ہو سکدا تیسری نشانی وَمِمَّا رَزَقْنَاهُمْ يُنْفِقُونَ فرمایا جڑا متقی ہوئے گا بخیل نہیں ہوئے گا کنجوس نہیں ہوئے گا بلکہ اللہ دے رستے وچ مال خرچ کرنے والا ہوئے گا اپنی زکات تے اپنا عشر تے اپنا فطرانہ پورا ادا کرنے والا ہوئے گا چوتھی نشانی والذین یؤمنون بما انزل الیک وما انزل من قبلک اے میرے نبی جڑا متقی بندہ ہوندا ہے جڑا اسی تواڈے سینے تے دین نازل کیتا ہے او دے تے وی ایمان لے کے آندا ہے جڑی شریعت آسمان تو اسی تواڈے قلب اطہر تے اتاری ہے او دے تے وی ایمان لے کے آندا ہے اور او دے تے وی ایمان لے کے آندا ہے وما انزل من قبلک تواڈے تو پہلے اسی اپنے نبیاں رسولاں تے جو کتاباں جو صحیفے نازل کیتے او دے تے وی ایمان لے کے آندا ہے پنجویں نشانی وبالآخرۃ ہم یوقنون جڑا تقوی والا بندہ ہوندا ہے آخرت دے دن تے یقین رکھدا ہے تقوی والا بندہ ایویں دیاں گلاں نہیں کردا کہ آ جگ مٹھا تے اگلا کس ڈٹھا ایویں دیاں گلاں نہیں کردا بلکہ آخرت تے یقین رکھدا ہے قبر واسطے تیاری کردا ہے اللہ دے سامنے کھڑے ہون تو ڈردا ہے آخرت دا ڈر ہوندا ہے اللہ دے سامنے کھڑے ہون تو ڈردا ہے قیامت والے دن تے ایمان لے کے آندا ہے فرمایا جدے وچ 5 نشانیاں ہون اولا علی ہدی من ربہم واولئک هم المفلحون فرمایا اے ہوئی لوگ ہدایت والے نے گل کتھوں شروع ہوئی سی ہدی للمتقین ایتھے کیا کیا الا ہدی من ربہم شروع وچ آکھیا ہدی للمتقین ایتھے آکھیا اولئک علی ہدی من ربہم اے جنہاں وچ 5 نشانیاں ہون گیاں متقی ہون گے تے ہدایت والے بھی ہون گے تے کامیاب ہون والے بھی ہون گے دوسرا مقام سنیا جی اللہ دے قرآن دا جڑا مقام میں ہون پڑھ لگا اس مقام دے اللہ پاک نے 16 یا 17 نشانیاں بیان کیتیاں نے انہاں لوگاں دیاں جنہاں لوگاں دے دل اندر تقوی ہوندا ہے دوسرا پارہ سورۃ البقرہ ہے امام کائنات حبیب کبریا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے سینے تے اللہ پاک نے قرآن نازل فرمایا ہے فرمایا لیس البر ان تولوا وجوہکم قبل المشرق والمغرب ولكن البر من آمن باللہ والیوم الآخر والملائکۃ والکتاب والنبیین وآت المال على حبه ذوي القربى واليتامى والمساكين وابن السبيل والسائلين وفي الرقاب وأقام الصلاة وآت الزكاة والموفون بعهدهم إذا عاهدوا والصابرين في البأساء والضراء وحين البأس أولئك الذين صدقوا وأولئك هم المتقون قرآن سننا کہ نہیں سننا انشاءاللہ لیس البر ان تولوا وجوہکم اللہ پاک فرماندے نے
نیکی صرف یہ دا نام ہی نہیں کہ مشرق والمو کر لو یا مغرب والمو کر لو، ایک ہی گل ہے، یہ دا شان نزول کی میرے وال توجہ کرنا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ مکیوں ہجرت کر کے مدینے اندر آ گئے تے قبلہ بیت المقدس ہے، قبلہ مسجد اقصی ہے، مسجد اقصی وال بیت المقدس والمو کر کے نمازاں پڑھ دینے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ نے متعدد مہینے بیت المقدس والمو کر کے نمازاں پڑھیاں نے۔ پھر اللہ پاک نے قرآن نازل فرمایا فَوَلِّ وَجْهَكَ شَطْرَ الْمَسْجِدِ الْحَرَامِ، میرے نبی آئی تو بات تواڈا قبلہ مسجد حرام بیت اللہ ہوئے گا۔ تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے آپ دے صحابہ بیت اللہ والمو کر کے نماز پڑھن لگ پے تے جڑے مدینے دے یہودی تے منافق نے او مذاق کرن لگ پے تے گلاں کرن لگ پے، کہن لگے مسلماناں نے چنگا کام بنایا ہے، کدی بیت المقدس والمو کر لیندے نے، کدی بیت اللہ والمو کر لیندے نے، کدی مسجد اقصی والمو کر کے نمازاں پڑھدے نے، کدی مسجد حرام والمو کر کے نمازاں پڑھدے نے۔ اللہ پاک نے آیت نازل فرمائی لیس البر ان تولوا وجوہکم قبل المشرق والمغرب، فرمایا مشرق سے مغرب والمو کرنا اصل نیکی نہیں، اصل نیکی ہے کہ اپنے رب دی مندا کون ہے، اپنے رب تے ایمان کون لے کے آندا ہے۔ جدھر ساڈے رب نے آکھیا ہے ادھر اسی منہ کر لیا، نیکی دے وچ مشرق والمو کریا مغرب والمو کریا نیکی نہیں، نیکی رب دی منیا ملدی ہے۔ اگے فرمایا ولکن البر من آمن باللہ، 16 یا 17 نشانیاں تفصیل سے جاندا وقت نہیں، میں ترجمہ کر کے اگے جانا ہے، توجہ میرے وال۔ فرمایا ولکن البر من آمن باللہ، جڑا بندہ اللہ تے ایمان لے کے آندا ہے، متقین بیان ہو رہا ہے، من آمن باللہ جڑا اللہ تے ایمان لے کے آندا ہے، والیوم الاخر آخرت دے دن تے ایمان لے کے آندا ہے، والملائکہ اللہ دے فرشتیاں تے ایمان لے کے آندا ہے، والکتاب آسمانی کتاباں تے ایمان لے کے آندا ہے، والنبیین اللہ دے نبیاں تے رسولاں تے ایمان لے کر کے آندا ہے، وآت المال علی حبہ اللہ دی محبت وچ مال خرچ کر دیندا ہے، کدے تے ذوی القربا قریبی رشتہ داراں تے، والیتاما یتیماں تے، والیتاما والمساکین غریباں تے، وابن السبیل مسافراں تے، حقداراں تے، ماڑیاں تے، کمزوراں تے، والسائلین وفی الرقاب جڑا کوئی سوال کرنے والا آ جاندا ہے، جڑا کوئی منگن والا آ جاندا ہے انہوں بھی دے دیندا ہے، وفی الرقاب تے قیدیاں نو چھڑان واسطے پیسہ خرچ کردا ہے، قیدیاں نو رہا کران واسطے مال خرچ کردا ہے۔ اگلی گل بڑی اوکھی ہے والموفون بعہدہم اذا عاہدوا، فرمایا تقوی والا او ہوندا ہے جڑا وعدے دا پابند ہوندا ہے۔ آپ ساری متقی بیٹھے نا ماشاءاللہ، کیوں جی وعدے دی پابندی کردے ہو نا، ایتھے پیسے لے لیندا ہے، انہوں کہندا 5 تاریخ نو لے لیں، 5 آئی 10 نو لے لیں، 10 آئی 15 نو لے لیں، 15 آئی 20 نو لے لیں، 20 آئی 25 نو لے لیں، 25 آئی 30 نو لے لیں، 30 آئی 35 نو لے لیں۔ ساڑھے 13 صاحب چلتا ہے نا، ایتھے شعر بنائے نے، وہ جناب وہ وعدہ ہی کیا جو وفا ہو گیا، وہ قرض ہی کیا جو ادا ہو گیا۔ والموفون بعہدہم اذا عاہدوا، فرمایا تقوی والا او ہوندا ہے جڑا وعدے پورے کرنے والا ہوندا ہے۔ والصابرین فی البأساء والضراء وحین البأس، فرمایا اوکھا ویڑا آ جائے، دکھ آ جائے، مصیبت آ جائے، تنگی آ جائے، جویں آج کل تنگی ذمہ داراں تے آئی ہوئی ہے، ذمہ دار بڑے پریشان نے، بڑے پریشان نے، غربت دے ستائے، غربت دے مارے گھاٹا پہ گیا، خسارہ پہ گیا۔ یہی تے اللہ پاک فرماندے نے والصابرین فی البأساء والضراء، اوکھا آ جائے، فاقہ آ جائے، غربت آ جائے تے صبر کرنے والا متقی ہوندا ہے، اللہ دی رضا تے راضی رہن والا تقوی والا ہوندا ہے۔ وحین البأس، جنگ اندر لڑائی اندر بھی صبر کردا ہے۔ فرمایا اولئک الذین صدقوا، اے ہوئی لوگ اپنے ایمان وچ سچے نے، اے ہوئی لوگ اپنے اسلام وچ سچے نے۔ واولئک هم المتقون، تے اے لوگ تقوی والے نے جنہاں میں جو ساریاں صفتاں ہون او بن گیا متقی۔ بولو کی بن گیا؟ متقی بن گیا۔ تے متقی بندے دا اللہ دے ہاں بڑا شان ہے، متقی بندہ اللہ دیا نظرہ وچ بڑا اچھا ہوندا ہے۔ ساڈیاں نظرہ وچ تے بندہ اچھا تے نیواں ہون دا اپنا ہی اسی معیار بنایا ہے۔ اسی کہنے ہیں سید صاحب نے ایک کسے کمی دے برابر تے نہیں بہن گے، اے شاہ صاحب نے ایک تو کمی ہے، اے شاہ صاحب نے تیری پانے داڑی ایڈی ایڈی ہے تو بہے گا پیرانے پاسے، اے چونکہ شاہ صاحب نے پاوے تازی منا کے آئے نے بہن گے سراندی والے پاسے۔
واسطے اسی تے اپنے اپنے معیار بنائے نے فلانا اچا ہے فلانا نیواں ہے اللہ پاک فرماندے نے تسی کہندے ہو ارائی اچے ہوندے نے جٹ اچے ہوندے نے چیمے بڑی عزت والے ہوندے نے تے کمی کمی ہوندے نے اللہ پاک فرماندے نے نا کمڑیو ساڈیاں نظراں وچ عزت دا اے معیار نہیں ساڈیاں نظراں وچ بندے دے مقام دا اے معیار نہیں اللہ تسی بھی کوئی معیار تے بنایا ہوئے گا اللہ آخر تواڈیاں نظراں وچ کوئی تے اونچا ہوئے گا تے کوئی نیواں ہوئے گا فرمایا ہاں ہاں معیار اسی بھی بنایا توجہ رکھے آجے ہاں ہاں معیار اسی بھی بنایا ہے اللہ تواڈیاں نظراں وچ کی معیار ہے پارہ نمبر 26 ہے سورۃ الحجرات لگا پڑھن اللہ پاک نے فرمایا یا ایھا الناس انا خلقناکم من ذکر و انثی وجعلناکم شعوبا وقبائل لتعارفوا ان اکرمکم عند اللہ اتقاکم اللہ پاک فرماندے نے کائنات دے لوگوں ذاتاں نال برادریاں نال بندہ اونچا نہیں ہوندا اے تے میں اللہ نے پہچان واسطے بنائے نے اے برادریاں تے قبیلے میں شناخت واسطے بنائے نے مثلا ایک پنڈ اندر بندہ ہوندا ہے وہ آ کے کہندا جی میں اسلم نو ملنا ہے تے وہ کہندے نے جی ساڈے پنڈ تے 5 نا بندے نے اسلم نا دے تو کیڑے اسلم نو ملنا ہے تے ہن جے کوئی برادری نہ ہوے جے کوئی ذات نہ ہوے تے انہاں وچوں کسے دی پہچان ہو سکدی نہیں ہو سکدی وہ کہندا جی میں اسلم نو ملنا بھئی ساڈے پنڈ اسلم نا دے 5 بندے نے تو کیڑے اسلم نو ملنا ہے وہ کہندا ہے جی میں اسلم ارائی نو ملنا ہے تعارف سوکھا ہو گیا وہ کہندے نے اچھا اسلم ارائی نا دے وچ ساڈے پنڈ 2 بندے نے تو کیڑے ارائی نو ملنا ہے گرداس پوریاں دا رائی یا شہرپوریاں دا رائی وہ پھر دس دیندہ ہے کہ اسلم جڑا رائی گرداس پوریاں دا اور تعارف سوکھا ہو گیا اس بندے تک پہنچنا آسان ہو گیا اے مقصد سے لتعارفو فرمایا تعارف واسطے بنائے اللہ فرماندے نے خاندان قبیلے برادریاں ذاتاں یہ سارا کچھ اسی پہچان واسطے بنایا ہے اللہ سونے ایتھے تے بندیاں نے کمی کمی نالا حساب بنایا فرمایا نا نا ساڈیاں نظراں وچ اونچا کون ہے ان اکرمکم عند اللہ اتقاکم اللہ فرماندے نے جڑے بندے وچ جنہ تقوی زیادہ ہے ساڈی نظر وچ اوناں اونچا زیادہ ہے جدے وچ جنہ تقوی بہتا ہے اوناں ساڈے ہاں او دا شان بہتا ہے نبی پاک دی مجلس لگی ہوئی ہے صحیح بخاری کتاب و تفسیر دی روایت ہے نبی پاک دی مجلس لگی ہوئی ہے ایک بندہ اٹھ کے کھڑا ہو گیا انہیں سوال کیتا ہے نبی پاک نو کہندا من اکرم الناس اللہ دے نبی لوگاں وچوں بہت عزت والا کیڑا بندہ ہے تے نبی پاک فرماندے نے اتقاہم فرمایا جڑا بندہ جڑا متقی زیادہ ہے اوڈا معزز زیادہ ہے جدے وچ جنہ تقوی زیادہ ہے اللہ دی نظر وچ اودی اونی عزت زیادہ ہے اوے مسجد ابو بکر اندر آن والے میرے معزز مہمانوں اگر ذاتاں وچ عزت ہوندی اگر برادری وچ عزت ہوندی اگر خاندان وچ شان ہوندا تے حضرت بلال نو کون پوچھدا حضرت بلال نو کون سینے لاندا جڑا بلال خود بھی غلام ہے ایدی ماں بھی غلام ہے ایدا باپ بھی غلام ہے جس ماں دی گود اندر دودھ پیندے رہنے ماں بھی غلام ہے جڑے باپ دی انگلی پکڑ کے ٹرنا سکھیا ہے باپ بھی غلام ہے حضرت بلال دی ذات اچھی نہیں خاندان اچھا نہیں رنگ بھی ایڈا سونا نہیں کالا سیاہ رنگ ہے گھنگرے والے بال نے موٹے موٹے ہونٹ نے پیر چوڑے چوڑے نے ہاتھ لمبے لمبے نے لیکن اللہ پاک نے تقوی دی وجہ تو شان دیتا ہے آج مکہ فتح ہویا ہے سارے صحابہ نیچے کھڑے نے بلال بیت اللہ دی چھت تے چڑھ کے اذان سناندا پیا ہوئے شان شان ملیا نا کیونکہ حضرت بلال جٹ ہوندے سن ہے نا رائی ہوندے سن تاں ہی ملیا سید ہوندے سن شاہ ہوندے سن ہے تے خاندانی غلام سی اللہ اللہ لیکن شان ویکھ لو حبشو آئی شان تک لے حبشو آئی شان تک لے ڈولیا نہیں ایمان تک لے کعبے پر اذان تک لے آقا پوچھ دے جنت دے اندر ٹردا کون اے ہور پیا ٹردا اے او زمین یوتے جنت دے وچ شور پیا ٹردا اے او زمین یوتے جنت دے وچ شور پیا کالے رنگ وچ
جمال تک آئے حبشہ دا ایک لال تک آئے جس نے سونا بلال تک آئے آقا پوچھ دے جنت دے اندر چلدا کون اے ہور پیا چلدا اے او زمین اتے جنت دے وچ شور پیا ہن سنو حدیث دا ترجمہ حشر دے آڑے عرش تھلے نوری ممبر لگے حوصل اذان دے والوال سارے ممبراتے پھبے حوصل بلال حوصل بچ وچالے باقی سجے کھبے حوصل آقا پوچھ دے جنت دے اندر ٹردا کون اے غور پیا ٹور دائے او زمین یتے جنت دے وچ شور پیا تقوی جڑے بندے دے دل اندر آ جائے اللہ سامنے کھڑے ہون دا ڈر جڑے بندے دے دل اندر آ جائے قسم رب دی بندہ تر گیا ہے تسی گل سنی ہوئے گی بندے کہندے نے جڑا ڈر گیا او مر گیا سنی کہ نہیں سنی کہندے نا بندے جڑا ڈر گیا ہو جڑا ڈر گیا ہو تسے نہیں مر دے اپنی آئی نالی مرنا کبراؤ نہیں جڑا ڈر گیا ہو مر گیا لیکن یہ گل غلط ہے یہ گل بھی سدھی کر لو آج تو بعد ایویں نہیں گل کرنی یہ گل کرنی جڑا بندہ بندے کولوں ڈر گیا وہ مر گیا تے جڑا بندہ رب کولوں ڈر گیا وہ تر گیا سمجھ آئی گل دی کہ نہیں آئی آج تو بعد گل سدھی کرنی جڑا بندہ بندے کولوں ڈر گیا وہ مر گیا تے جڑا بندہ رب کولوں ڈر گیا رب دی سو او تر گیا کتھے لکھیا قرآن چ لکھیا فرمایا وا اما من خاف مقام ربه ونهى النفس عن الهوى فإن الجنة هي المأوى اللہ پاک فرماندے نے جڑا بندہ میرے سامنے کھڑا ہون تو ڈر گیا انہیں اپنی خواہشات سے قابو پا لیا اپنی خواہشات دا غلام نہیں بنیا فإن الجنة هي المأوى جنت ایسے بندے دا ٹھکانہ ہے اے بندہ جنتی ہے جنہیں اپنی خواہشات دی پیروی نہیں کیتی جنہیں اپنی خواہشات دی غلامی نہیں کیتی بلکہ رب دے رسول دی غلامی کیتی ہے حضرات محترم کدی بھی خواہشاں پوریاں کرن دے پیچھے نہ ٹرے آ جائے کیونکہ میرا اللہ ضرور تا کلی وچ رہن والے فقیر دیاں بھی پوریاں کر دیندا ہے تے خواہشاں محلہ وچ رہن والے بادشاہاں دیاں بھی پوریاں نہیں ہوندیاں خواہشاں پوریاں نہ کرے آ جائے ضرور تا پوریاں کر کے زندگی گزار لو جڑے بندے دے دل وچ ڈر آ جائے قسم رب دی بندہ تر جاندا ہے ایویں ڈرنا ہے جویں میرے پیغمبر دے صحابی سیدنا حضرت مرصد غنوی رضی اللہ تعالیٰ عنہ اور روایت آندی ہے سنن نسائی دے اندر توجہ کریں آج اے میرے پیغمبر دے صحابی نے سیدنا مرصد غنوی رضی اللہ تعالیٰ عنہ کلمہ پڑھن تو پہلے نا ڈکیٹیاں کر دے سن چوریاں کر دے سن نبی پاک کو آئے آگے کہنے لگے جی میں کلمہ پڑھنا چاہنا نبی پاک نے کلمہ پڑھایا تو کہنے لگے جی میں چوریاں دی بڑی عادت پئی ہے تو میں چوری وچ تجربہ ہی بڑا میرا تو چوری کرنے وچ تجربہ ہی بڑا ہے میں چوری دا بڑا ماہر ہاں تو نبی پاک نے کلمہ پڑھایا آپ دے صحابی بن گئے آپ نے فرمایا مرصد گھبرانا اسی تیری عادت بھی پوری کراواں گے تیرے کو چوریاں بھی کراواں گے تو چوری دے بدلے رب کو جنت بھی لے کے دیں تیرے کھڑو چوریاں بھی کراواں گے تو چوری دے بدلے رب کھڑو جنت بھی لے کے دیاں گے صحابی حیران ہو گئے محبوبہ چوری بھی تے رب کھڑو جنت بھی فرمایا ہاں اللہ دے رسول میں نو کرنا کی پائے گا آپ نے فرمایا مکے وچ ساڑھے مسلمانہ دے بندے قید نے مکے دے کافران نے ساڑھے بندے قید کر کے اپنی جیلہ وچ رکھے ہوئے نے رات دے وقت انہاں دیاں جیلہ وچ جانا ہے مسلمان قیدیاں نو آزاد کرا کے مدینے دے راہ تے پائی ہونا ہے فرمایا چوریوں بندے کٹ کے مدینے دے رستے تے پائیا جنت دا میں محمد سامینا صلی اللہ علیہ وسلم حضرت مرصد غنوی آگئے مکے دے اندر پھر تجربے کار بندہ تجربے آڑائی ہوندہ ہے حضرت مرصد غنوی آگئے فرمان دے نے رات دا وقت ہونا میں دیوار پھلانگنی تے میں چلے جانا اندر فرمان دے نے دو تین بندے میں اپنے کندیاں تے اٹھا کے دوڑ پہندہ سا کٹا طاقتور بندہ ہوئے گا جڑا 2 تو 3 بندے اپنے موڑیاں تے بٹھا کے دوڑ پہندہ سی بندے دی طاقت دا اندازہ کرو یار ایڈے تگڑے صحابی فرمان دے نے میں دیوار پھلانگنی اندر جانا بندے چھڑائی ہونے تے فرمان
فرماندے نے کسے نوں پتہ تک نہ لگا. فرماندے نے ایک دن رات دا ویلا ہے میں ایک قیدی نوں چھڑا کے لے جانا. اج مکے دی گلی چوں گزریا تے ایک دیوار دا سایہ ہے. اس سایے دے وچ ایک بی بی کھلوتی ہوئی ہے, ایک عورت کھلوتی ہوئی ہے. او دا نام اونا کے جدے نال کلمہ پڑھن تو پہلے میرے کچھ تعلقات سن, انہاں دی پرانی محبوبہ ہے. فرماندے نے جدوں میں سامنے آیا تے مینوں انہیں پہچان لیا. مینوں کہن لگی انت مرصد, کیا تو مرصد ہے؟ کیا تو مرصد ہے؟ مرصد نہ بولے. کہن لگی ہاں مینوں پتہ لگ گیا تو مرصد ہے, میں تینوں پہچان لیا ہے. مرصد چلا میرے نال, بڑی دیر ہو گئی ملاقات نو, چل میرے نال, میرا بستر تیرا انتظار کردا ہے, میرے شراباں دے چھلک دے جام تیرے منتظر نے. مرصد میرے نال میری خواہش پوری کر دے. مرصد میرے نال, تو تے میرا بڑا دیوانہ سے, تو تے میرا بڑا پروانہ سے. حضرت مرصد فرماندے نے او بی بی جیڑا مرصد تو لبدی پھر دی ہے او مرصد مر گیا ہے. او مرصد ہن نہیں رہا جیڑا تیرے سامنے کھلوتا ہے تے رب دے نبی دا غلام ہے. ہن میں او مرصد نہیں رہا. صبغۃ اللہ ومن احسن من اللہ صبغہ. بی بی ہن میں اپنے آپ نو اللہ دے رنگ وچ رنگ لے آئے. کہن لگی مرصد تینوں ہو کی گیا ہے, تو مینوں انکار پیا کردا ہے, تو تے دیوانہ میرے حسن دا, تو تے پروانہ سی میرے حسن دا. حضرت مرصد فرماندے نے بی بی تینوں کنے آکھیا سی ہن حسن دے دیوانے نہیں رہے, تینوں کنے آکھیا ہے اسی سونیا تو مرنا چھڑ دیتا ہے. لیکن بی بی یاد رکھے ہن اسی ایسے سونے نو ویکھ لے آئے جدے بعد سونے ویکھنے ہن چھڑ دیتے نے. ایڈا حسن والا اسی ویکھ لے آئے جدے ورگا سونا ماں نے زمین تے دوجا جمیا ہی کوئی نہیں. اس تو بعد حسن دی انڈ ہو گئی ہے, ہن سونیا تے قربان ہونا چھڑ دیتا ہے. کہندی ایک نظر چوک کے تے ویکھ, نبی پاک دا صحابی ویکھدا نہیں پیا. حضرات محترم رات دا وقت ہے, تنہائی موجود ہے, کوئی تیسرا ویکھن والا بھی کوئی نہیں. اینو کہندے نے واما من خاف مقام ربی, کوئی ویکھن والا نہیں. عورت موجود ہے, عورت بھی حسین و جمیل ہے, عورت بھی موجود ہے, موقع بھی موجود ہے, جگہ بھی موجود ہے. لیکن صحابی نظر چوک کے نہیں پیا ویکھدا. رب ذوالجلال دی قسم ہے ایویں نہیں لوگ مدینہ مدینہ کردے پھردے جڑے مدینے دی زمین تے زندگی گزار گئے نے. بندے بڑے بے مثال سن, وہ بندے بڑے با کمال سن. حضرت مرصد نگاہ چوک کے نہیں پہ ویکھ دے. کہندے مرصد اگر میری گل نہیں منے گا میں روڑا پا دیاں گے. مینوں پتہ ہے کہتی تو چھڑا کے لے جانا ہے, میں روڑا پا دیاں گی, بندے مگر لگ جان گے. فرمایا بی بی روڑا پانا تے پا کہنے لگی مرصد تیری جان نو خطرہ ہے. فرمایا بی بی جان جاندی ہے 100 بار جائے پر محمد دا دیتا ایمان نہیں جانا چاہیے. کہنے لگی میں روڑا, فرمایا پا روڑا. بی بی نے روڑا پا دیتا. انہیں آکھیا بندہ پھڑیا گیا ہے جڑا تواڈے قیدی چھڑائی جاندا ہے. حضرت مرصد فرماندے نے 8 بندے میرے مگر لگ گئے, میں اگے تے بندے پیچھے. فرماندے نے رات دا ویڑا سی میری صحیح پہچان نہ کر پائے, پیچھا میرا کر دے رہے. فرماندے نے ایک غار آیا, میں غار وچ جا کے لک گیا. اے بندے غار دے اوتے چڑھ گئے. غار دے اوپر ایک سوراخ سی. ایک بندہ کہنے لگا مینوں قضائے حاجت ہوندی انہیں اج کر کے پیشاب کیتا ہے. حضرت مرصد فرماندے نے میرے سر میں جا کے اندے پیشاب سے چھٹے پہ, لیکن میں بیٹھا رہا, بولیا نہیں بیٹھا رہا. فرماندے نے میں آکھیا اے گندگی کادی گندگی ہے, زنا والی گندگی تو اللہ نے مینوں بچا لیا ہے. اس غلاظت دی خیر ہے, زنا والی غلاظت تے اللہ نے بچا لیا ہے. فرماندے نے مینوں لب نہ سکے, ناکام واپس چلے گئے. میں اپنا قیدی لیا مدینے نبی پاک کو آ گیا تے میں آتے ساری گل سنائی ہے. اللہ دے نبی نے فرمایا مرصد خیر ہے, کوئی گل نہیں, اس پیشاب دی خیر ہے. اللہ نے تیری آخرت گندی ہونے تو بچا لے, اللہ نے تیری آخرت سونی بنا دیتی, تیرا ایمان خراب ہونے تو بچ گیا. تے حضرت مرصد کہتے نے سونیا اگر تہاڈی اجازت ہوے تے میں انہاں نال نکاح نہ کر لواں. نبی پاک خاموش نے. اللہ نے آسمان تو قانون نازل کیتا, فرمایا الزانی لا
بیان کی ہو الا زانیتن او مشرکا فرمایا سونیا تیرا صحابی پاک دا زانی عورت دے نال نکاح نہیں ہو سکتا سونیا زانی عورت زانی مرداں واسطے پاک بندے واسطے اسی عورتاں بھی پاک بنائیاں نے او لوگ نے واما من خاف مقام ربہ ونہى النفس عن الہوى اور مسجد ابو بکر اندر آن والے میرے جوانوں اے بھی تے جوان ہے موقع بھی موجود ہے عورت بھی موجود ہے صحابی نظر چوک کے ویکھدا تے اسی کوئی موقع خالی جانی نہیں دیں دے اسی تے موقع دی تلاش اندر رہنے ہیں اور میرے جوانوں خدا دا واسطہ ہاتھ بننا کے کہندا پیا ہاتھ بنی کھلوتا 5 منٹ دی لذت واسطے اپنی آخرت برباد نہ کیتی جا 2 منٹ دی لذت واسطے اپنی قبر نہ اگ نال بھری جا 2 منٹ دی لذت واسطے اپنا اعمال نامہ نہ خراب کر چند منٹ دی لذت واسطے اپنی آخرت نہ برباد کر سونیا آخر نبی پاک نو تے ملنا ہے کیا ایڈا گندہ ہو کے ملے گا کل قیامت دا دن ہوئے گا نبی پاک دے سامنے کیڑا منہ لے کے جانا ہے کیا ایڈا گندہ ہو کے جانا ہے کیا ان آنکھاں نال نبی پاک دا دیدار کرنا ہے جن آنکھاں نال ساری رات گند ویکھدا رہنا ہے کیا حوض کوثر تے ان آنکھاں نال نبی پاک دی زیارت کرے گا کیا ان آنکھاں نال رب دا دیدار کرنا ہے جن آنکھاں نال فحاشی ویکھنا ہے جن آنکھاں نال بے حیائی ویکھنا ہے نا کدی بھی نہ اللہ جاندا میں بڑے نمازی بندے ویکھے نے بڑے ویکھنوں پرہیزگار بندے لگدے نے لیکن ایسے ہوس دے پجاری نے ایسے خواہشات دے غلام نے جتنے سونی عورت ویکھی نظراں کڈ کے کھلو جاندے نے ایسے بندے ویکھے نے عورت دے فتنے وچ مبتلا ہو جاندے نے سونے اپنے آپ نو اینا گندا نہ بنا اپنے آپ نو ایڈا غلاظت وچ نہ گندا کر کے رب سامنے کھلون جوگا نہ رہ جائے اللہ سامنے کھلون جوگا نہ رہ جائے کیڑا منہ لے کے جانا ہے اوتے کیویں جانا ہے کی آکھے گا جا کے سونیا امتی بھی تہاڈا وا تے کلمہ بھی تہاڈا پڑھدا رہیا وا لیکن زنا دا کوئی موقع خالی جان نہیں دیتا سونیا کلمہ تہاڈا پڑھ کے تہاڈی امتیاں بہو بیٹیاں عزتاں لٹن تو میں باز نہ آیا اوتے کی جواب دینا ہے کیا حوض کوثر پینا کہ نہیں پینا سونیا کیا سگریٹ نوشی والے بدبودار منہ نال حوض کوثر پینا ہے کیا نسوار والے گندے منہ نال حوض کوثر پینا ہے خدا را اپنی تنہائی پاک کرو اللہ دا واسطہ دے اپنے آپ نو پاک کرو اپنی خلوت پاک کرو اپنا منہ پاک کرو اویخ رب دا قرآن کے کہندا ولی من خاف سورہ الرحمن ولی من خاف مقام ربہ ولی من خاف مقام ربہ جنتان فبئی آلائی ربکما تکذبان اللہ پاک فرماندے نے جڑا بندہ میرے سامنے کھڑا ہون تو ڈر جائے گا ایک نہیں انہوں 2 جنتا دیواں گے ایک نہیں 2 جنتا تا فرما دیواں گے ایک نہیں 2 جنتا سونے اللہ دے سامنے تے کھلونا ہی ہے نا اللہ دے سامنے تے جانا ہی جانا ہے اللہ پاک دی دتی ہوئی محلت نو اپنی طاقت نہ سمجھیا کرو جوانا اللہ دی دتی ہوئی ٹھل نو اپنی اداکاری تے فنکاری نہ سمجھیا کر ادو اللہ پاک دی پکڑ ہونی ہے ادو تو ویکھدے رہ جانا ہے ادو رب دی پکڑ ہوندی ہے وڈے فرعون عبرت دا نشان بن جاندے نے ادو میرے رب دی پکڑ ہوندی ہے وڈے قارون سنے خزانے زمین بوس ہو جاندے نے ادو اللہ دی پکڑ ہوندی ہے وڈے نمرودی بھی بے بس ہو جاندے نے اس واسطے لمبیاں پلانگاں نہ کریا کر اج کسے نو کہیے یار داڑھی رکھ لے کہندا قاری صاحب دعا کرو انشاءاللہ اگلے مہینے رکھ لواں گا بندے نو کہیدا یار سگٹاں چھڑ دے کہندا قاری صاحب دعا کرو کل تو چھڑ دیواں گا میں کہنا یار کڈا بہادر تو بندہ ہے تینوں اپنی زندگی دا کل تک بھروسہ موجود ہے تو کڈا تگڑا بندہ ہے 1 مہینے دی ساواں دی گارنٹی لئی پھرنا ہے سانو تے 1 لمحے دا بھی نہیں پتا سانو تے 1 سیکنڈ دا بھی نہیں پتا منیے رب دی رضا سب جان دے خدا نہیں کسے نو پتا کل کی ہونا منیے رب دی رضا
سب جان دائے خدا کسے نو کی پتا کی ہونا ہے بندے دی کوئی پلانے گندے ہیں اللہ دے کچھ فیصلے ہوندے نے مکرو و مکر اللہ واللہ خیر الماکرین چند دن پہلے چند مہینے پہلے میرا خیال وہ واقعہ سوشل میڈیا تے بڑا عام ہویا دسکے دا نوجوان وہ دی شادی سے برات گئی جناب اگلے گھر دے اندر برات چلی گئی نکاح ہویا جوان دا نکاح تو بعد انہوں گھر لے گئے جتھے جا کے انہیں اندرہ وغیرہ اسلامیہ والی انہیں رسم کرنی سے اتھے چلے گئے وہ دیاں ساڑیاں آئیاں دودھ پلائی دی رسم کرنے واسطے دودھ دا گلاس انہوں ہاتھ اندر پکڑایا دودھ انہیں پکڑے گھر دے اندر بڑی خوشی دا سمے سارے جناب بڑے خوش نے انج کر کے انہیں دودھ دا گلاس پکڑے ہارٹ اٹیک انہوں ہویا دولے انہوں ایک سیڑ تے لٹکیا تھی اللہ انہوں پیارا ہو گیا جڑے دولن لین واسطے گئے دولے دا جنازہ لے کے واپس آ گئے کسی انہوں ایک سیکنڈ دا بھی بھروسہ پھر کس بھروسے تے کہنا دعا کرو جی کل تو نمازاں شروع کران یہ تو آج ہی مر گیا تو پھر جا کے آکھی اللہ نے کہ یا اللہ آج ٹائم نہیں سے کل تو شروع کرنی ہے منیے رب دی رضا سب جان دے خدا نہیں کسے نو پتا کل کی ہو بڑا ہووے رب نو جو بھانا ہووے رب نو جو بھانا لکھیا پاس نہیں ہو جانا ہووے رب نو جو بھانا لکھیا پاس نہیں ہو جانا پاوے جڑا کوئی سیاڑا ہو جاندیے خطا نہیں کسے نو پتا کل کی ہو بڑا او بھائی رب کو لو ڈریے اوے بھائی رب کو لو ڈریے اچھا دم نہ پہ بھریے کوئی مان نہ پہ کریے نہیں جھٹ دا وسا نہیں کسے نو پتا کل کی ہو بڑا وَلِمَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ جَنَّتَانِ فَبِأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ اللہ پاک فرماندے نے جڑا ڈر جائے گا ایک نہیں دو جنتا عطا فرماواں گے حضرات محترم گناہ کرن تو پہلے کم از کم میری ایک گل ذہن وچ رکھے جے جڑے جمعے اندر آئی بیٹھے جے میرے بزرگوں جوانوں ادوں گناہ کر لگو تے طالب علم دی گل ذہن وچ رکھے جے اور جواناں جدوں رات نو تو موبائل تے فحاشی ویکھ کے سونا ہے گند ویکھدا سو جانا ہے کدی اتنا سوچیا کر جنہ اکھاں نال ویکھدا پیا واں جے صبح اٹھن تو پہلے اللہ اکھاں دا نور ختم کر دے تے میں اللہ دا کی کر لینا ہے کدی اتنا سوچیا کر انہاں کناں نال میں اللہ دا حرام کردا میوزک تے موسیقی تے گانا سندا پیا اگر میں صبح اٹھاں تے اللہ کناں دی سماعت میری بند کر دے میں بہرا ہو جاواں میں اللہ دا کی کر سکنا تو کچھ بھی نہیں کر سکدا سونیا تو کچھ بھی نہیں کر سکدا جے اللہ تیرے دل دی دھڑکن بند کر دے تو کر کی سکنا ہے جے اللہ تیرے خون دی گردش بند کر دے تو کر کی سکنا ہے لیکن ویکھ میرے مالک دا حلم تے بردباری ویکھ لے جڑے فرشتے سارا دن تیرے گناہ لکھ دے رہندے نے اور تیرے گناہاں دے پر کے رجسٹر اللہ دے کول لے کے جاندے نے اللہ اور رجسٹر رکھ لیندے نے تے انہاں فرشتیاں دے ہاتھ تیرا صبح دا رزق بھیج دیندے نے سویرے پھر انہاں دے ہتھوں اللہ تیرا رزق کلام دیندے نے یار جتے کوئی وفاداری نہیں کردا جویں میرے رب پہ کردے نے اللہ جاندا بندہ ایک بار غلطی کرے والدین بٹھا کے سمجھاندے نے بندہ پھر وہ غلطی کرے والدین کوٹ مار کے سمجھاندے نے بندہ بار بار وہ غلطی کرے اک کے والدین کرو کٹ دیندے نے اونوں آنکھ کر دیندے نے کہ تو ساڈے گھر وچ رہن دے قابل نہیں 70 سال تو گناہ کیتے نے 50 سال 60 سال تو بے نماز لگا پھرنا ہے کدی 10 میرے رب نے بھی تیرے واسطے زمین تنگ کیتی ہوے کدی اللہ نے آکھیا ہوے میریاں نافرمانیاں تے میریاں بغاوتاں کردا ہے نکل جا میری زمین وچوں چھڈ جا میری زمین کدی اللہ نے تیرے تو اپنے آسمان دی چھت ہٹا لئی ہوے نا کدی بھی نہ کدی اللہ نے تیرا رزق بند کیتا ہوے اللہ دے ایڈی مہربان ذات ہے جڑا رزق اللہ نے موسیٰ پیغمبر نو دیتا ہے وہی فرعون نو دیتا ہے جڑا اللہ نے ابراہیم نو دیتا ہے وہی نمرود نو دیتا ہے رزق دا وعدہ سارے نال رزق وہ بند نہیں جے کردا
کدی ویکھیا ہوے تیریاں نافرمانیاں ودیاں ہون تے اللہ نے تیرے دل دی دھڑکن بند کر دتی ہوے کدی خون دی گردش بند کر دتی ہوے سونیا بعد آ جا اللہ دی پکڑ تو ڈر جا فرمایا ان بطش ربک لشدید بندے کہندے نے جی اللہ بڑا غفور الرحیم ہے میں کہا کوئی شک نہیں اللہ بڑا غفور الرحیم ہے الرحمن الرحیم ہے کوئی شک نہیں لیکن جبار بھی ہو دی ذات ہے قہار بھی ہو دی ذات ہے اللہ جاندہ جڑے اپنے آپ نو بڑے طاقتور سمجھ دے سن جدو اللہ دی پکڑ آئی ہے پھر چٹ بھی نہیں لگا حضرت لوط نبی دی قوم والے اللہ دے نبی لوط نے بڑا روکیا تے کہنے لگے لوط چھڑ تو پیچھے ہو جا جو اسی کرنے ہیں کرم دے تے حضرت لوط کہندے نے قال لو ان لی بکم قوتن او آوی الى رکن شدید فرمایا کاش میرے وچ طاقت ہوندی میں تانوں گناہ تو روک سکدا یا میرے کول ایڈی وڈی جماعت ہوندی میں تہاڈا مقابلہ کر کے گناہ تو روک لیندا اللہ نے فرمایا میرے نبی لوط تو بے بس ہویا ہے لیکن میں بے بس ذات نہیں میرے نبی پریشان نہ ہو سانو بندیاں نو اپنے گناہاں دا انجام سکھانا بڑی چنگی طرح ہوندا ہے سانو بندیاں نو عبرت دا نشان بنان دے بڑے وال ہوندے نے اللہ پاک نے فرشتے کلائے نے حضرت لوط نبی دی قوم دی بستی نو فرشتیاں نے پنجے مار کے زمین تو کھٹ کے اونتا چک لے آئے آسمانہ تے لے جا کے بستی الٹا کے زمین تے سٹ دیتے ہیں فجعلنا آلیہا صافی لگا ہیٹلی اتلی کر دیتے ہیں وَأَمْتَرْنَا عَلَيْهَا حِجَارَةً مِّن سِجِّلٍ مَّنْضُودٍ وہ تو اللہ پاک نے نکیلے پتھر برسا دیتے ہیں جنہاں پتھرہ اتے بندیاں دے نام لکھے ہوئے سن اے پتھر فلاں بندے دے جا کے وجڑا ہے ہنج کر کے اللہ نے عبرت نشان بنا کے ذلیل کر کے صفاستی کو مٹا دیتے ہیں ڈر جا سونے اللہ پاک کو ڈر جا ایتے بندہ کہندا ہے جی ویکھو نا آج تے میرے دل نے اپنے آپ نو بڑا سونا سمجھدا ہے اپنے آپ نو بڑا سونا سمجھدا ہے حالانکہ حقیقت وچ سونا نہیں سارا بیوٹی پارلر دا کمال ہے اے دے پلے کچھ بھی کوئی نہیں تے جڑی لڑکی وال نظر لائی بیٹھا ہے اس لڑکی دے پلے بھی کچھ نہیں ہو بھی بیوٹی پارلر دا کمال ہے تے جو لگدا ہے ویکھن نظراں پرا نہیں ہٹاندا آ تینوں میں ایک سونا بخاواں تو کادا سونا ہے تو کادا سونا ہے آ میں تینوں ایک سونا بخاواں رب دا قرآن بیان کردا ہے حضرت یوسف علیہ السلام نے واقعہ تسی سنے ہیں زلیخا نے دعوت گناہ دیتی تے حضرت یوسف نو کن نے بچایا اور بولو یار کنے بچایا اور یاد رکھو اللہ دی طاقت تو بغیر بندہ نیکی کر سکدا نہیں اللہ دی طاقت تو بغیر بندہ گناہ تو بچ سکدا اللہ فرماندے نے میں بچایا لولا ارآ برہان ربی اللہ پاک فرماندے نے جے ساڈی برہان نہ ہوندی جے ساڈے والوں دلیل نہ ہوندی تے اللہ دے نبی نو کون بچاندا فرمایا اسی بچایا تے حضرت یوسف بچ کے کی کہندے نے وما ابرئ نفسی ان النفس لامارۃ بالسوء الا ما رحم ربی فرماندے نے مینوں بچایا ہے تے میرے رب نے بچایا ہے زلیخا کہہ رہی ہے قالت حیت لک قالت حیت لک یوسف میرا جمال تک قالت حیت لک یوسف میرا شباب تک قالت حیت لک یوسف میری جوانی تک کہے زلیخا یوسف میاں سانو پیار تہاڈا یوسف کہے زلیخا تائی سانو پیار اللہ دا کہے زلیخا یوسف میاں تیرے دند چمبے دیا کلیاں یوسف کہے ہزارہ کلیاں مٹی دے وچ رلیاں قال معاذ اللہ بی بی تیرے وال ویکھاں یا پیدا کرنے والے رب وال ویکھاں تے بی بی کہن لگی یوسف آ جائے تھے ویکھن والا ہے کوئی نہیں تے حضرت یوسف فرماندے نے بی بی مینوں رب کولوں ڈر لگدا ہے کہن لگی اچھا یوسف رب دیاں گلاں کرنا ہے مفسرین نے لکھیا ہے سامنے لکڑ دا بت پیا زلیخا دا تے زلیخا پوجا کردی ہے دوڑ کے گئی ہے اپنا دوپٹہ زلیخا نے اتاریا ہے تے بت تے پا دیتا ہے کہن لگی یوسف ہن آ جا رب دیاں اکھاں اُتے میں کپڑا
کپڑا پا دیتا ہے وہ دی آنکھاں تے پردہ پا دیتا ہے حضرت یوسف نے فرمایا بی بی یہ تیرا رب ہے جڑا کپڑے پایا لک جاندا ہے یہ تیرا رب ہے جے دی آنکھاں تے پردہ پا دیو تے نظر کچھ نہیں آندا جنوں میں رب منیا ہے جے دی میں عبادت تے پوجا کرنا وا بی بی او دی نظر بڑی تیز ہے او دی نظر بڑی تیز ہے رات بھی کالی ہوے کیڑی بھی کالی ہوے پتھر بھی کالا ہوے کالی رات اندر کالے پتھر اتے کالی کیڑی ٹر دی نو میرا اللہ ویکھدا وی پیا اے او دے قدماں دا کھڑاک بھی سندا پیا اے فرمایا تیرا جڑا لک گیا انہوں اسی منیا وہ نہیں لکدا وہ کو لکیا نہیں گیا بی بی تیسرا ہی تے ہے کہیں دی تیسرا ہے نہیں فرمایا بی بی تینوں نہیں پتا تیسرا ہی تے ہے جدے کو لکیا نہیں گیا مفسرین نے فرمایا اللہ دی برہان آئی اللہ پاک نے سامنے حضرت یعقوب علیہ السلام کر دیتے حضرت یعقوب سامنے آخری بات حضرت یعقوب سامنے آئے فرمایا پترا ایک کام نہ کری ایک کام نہ کری تیرا باپ اللہ دا نبی ہے تیرا دادا اسحاق اللہ دا نبی ہے تیرا پردادا ابراہیم اللہ دا نبی ہے پتر تیری نسل نبیاں دیئے تیری جد نبیاں دیئے پترائے سفید چادر تے داغ نہ لگن دے وی اے سفید چادر تے داغ نہ لگن دے وی برحال جو ہویا سو ہویا حضرت یوسف فرماندے نے اللہ دروازے باندھنے فرمایا میرے نبی ٹور پہ ادو ساڈے کولوں 7ویں کمرے وچ بھی ڈر گیا ہے تے اسی پھر دروازے کھولنے ہون تے چابیاں دے محتاج نہیں اللہ ہوئے گا کہ فرمایا میرے نبی ٹرنا تو اڈا کام میں سارے تالے توڑ کے تو اڈے پیرا جو سٹ دینا ساڈا کام میں سونیا جے یوسف نبی اللہ کو ڈرے تے اللہ سارے دروازے کھول دیندا ہے جے تو رب کو ڈرے تے رب رزق دے بند دروازے تیرے واسطے کیویں نہ کھولے جے تو رب کو ڈرے تے رب عزت دے بند دروازے تیرے نہیں کیویں نہ کھولے حضرت یوسف باہر آئے گل شہر اندر اٹھ گئی کہ ویکھو یار ملکہ ہو کے اپنے غلام تے عاشق ہو گئی تانوں پتہ بیبیاں کو پھر گئی گل ایویں بھی جویں اخبار تے چڑھ گئی انجی ہوندا نا وہ مائیاں دے منہ تے گل چڑھ گئی انہاں کیا کمڑی نہ ہوے تے ہے پاگل نہ ہوے تے اپنے غلام تے عاشق ہوئی پھر دیے اپنے غلام تے ڈورے پاندی ہیں زلیخا نے سنیا اپنی بےزتی اپنی توہین محسوس کیتی تو کہنا مینوں فلاں لڑکی دا فون آیا فلاں لڑکی بڑی سونی ہے اور تینوں کی پتہ حسن دا کمڑے آ بتاواں میں تینوں حسن والے حضرت یوسف علیہ السلام نو زلیخا نے بلایا جنیاں عورتاں نے تانے دتے ساریاں اودیاں سہیلیاں تے مصر دیاں شہزادیاں اوے مصر دیاں شہزادیاں زلیخا نے بلا لیا کچھ ادھر بٹھائیاں کچھ ادھر بٹھائیاں اللہ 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 دا قرآن بیان کردا فلما سمعت بمکرہن ارسلت الیہن واعتدت لہن متکئا اللہ اللہ توجہ کر دے جانا درا حضرت یوسف علیہ السلام و زلیخا کہنے لگے یوسف آ جا تے ایتھوں گزر جا ایتھے زلیخا سامنے بیٹھی ہوئی ہیں ادھر بھی اودیاں سہیلیاں ادھر بھی مصر دیاں شہزادیاں ہاتھ وچ پھل پکڑا دیتے مہمان نوازی واسطے ہاتھ اندر پھل پکڑا دیتے ایک ایک چھری پکڑا دیتی اللہ دا قرآن بیان کر دے کہنے لگے یوسف گزر جاؤ حضرت یوسف چونکہ غلام سن گل مننا ضروری سی جناب یوسف آئے نے انج کر کے بازار حسن دے وچوں گزر دے جا رہے نے ادھر بھی شہزادیاں تے ادھر بھی حسینہ بیٹھیاں نے ادھر بھی حسن دیاں ملکہ بیٹھیاں نے بازار حسن دے وچوں یوسف لنگ دے جا رہے نے کی مجال جے اللہ دے نبی نے اکھ چوک کے ویکھیا ہوے تو نظر پانا ہے تے ہٹان دا نام ہی نہیں لیندا تو چوکاں وچ کھلو جانا ہے ایڈی نگاہ گندی کرنا ہے نظراں گڈ گڈ کے ویکھنا ہے رب دا نبی جا رہا ہے جنوں اللہ پاک نے پوری کائنات دا حسن ادا کر کے عطا کر چھڑیا ہے اور تا ترس رہیاں نے ایک نظر یوسف ساڈے چہرے تے پائے لیکن اللہ دے نبی سدھے گزر دے جا رہے نے قرآن کہندا قطعنا ایدیہن قطعنا ایدیہن انج مگن ہویا حضرت یوسف دے حسن اندر چھریاں پھروٹ تے چلن دی بجائے انگڑا تے چل گئیاں انگڑا کٹ گئیاں تے خون جاری ہے حضرت یوسف گزر گئے جدوں گزر گئے نظراں تو غائب ہو گئے ہاتھ ویکھے تے کی کہندیاں نے ما ھذا بشرا ما ھذا بشرا ان ھذا الا ملک کریم کہہ لگیاں زلیخا اے بشر نہیں ہو سکتا بندہ ہو کے ایڈا سونا ہو ہی نہیں سکتا انسان ہو کے ایڈا سونا نہیں ہو سکتا ان ھذا الا ملک کریم اے تے نوری فرشتہ ہے اے کون ہے
ساڈے بھی کئی بندیاں نوں بھلیکھا پیا نا پاکستان وچ، او کہندے نے نبی پاک بشر نہیں، ایڈا سونا بشر ہو ہی نہیں سکدا، آپ نوری نے۔ اے عقیدہ اج دا نہیں ہے، بڑا پرانا ہے، یوسف علیہ السلام دی قوم والا عقیدہ ہے۔ وہ بھی کہندے سن کہ ایڈا سونا بشر نہیں ہو سکدا، اے بھی کہندے نے نبی پاک بشر نہیں، اے آخے بشر نہیں، قرآن کہندا بشر نے، قل انما انا بشر مثلکم، لیکن اے قوم کہندی ہے بشر نہیں، حالانکہ قرآن کہندا بشر، اے بھی وہی عقیدہ رکھدے نے کہ بشر ہو کے ایڈا سونا ہو نہیں سکدا، اے نوری ہو سکدا ہے۔ وہ کہن لگیاں اے نوری ہے، بشر نہیں ہو سکدا، تے کہن لگیاں جے یوسف نے ساڈی گل نہ منی، پہلے ایک زلیخا ہن کئی زلیخا، پہلے ایک زلیخا عاشق سی ہن سارا بازار عاشق ہو گیا، تے حضرت یوسف کی کہندے نے اللہ قال رب السجن احب الی مما یدعو، اللہ جڑے فتنے وچ مینوں پانا چاہندیاں نے، مینوں جیل ہی پسند ہے، اللہ مینوں قید پسند ہے، اللہ میری جان دکھاں وچ پے جائے خیر ہے، میرا ایمان دانت نہیں لگنا چاہیے، اللہ میرے ایمان نو بچا لے، جڑے فتنے چے پھسانا چاہندیاں نے مینوں جیل قبول ہے۔ اے جوانا اے ہوئی تے گل ہے، تو زنا کر کے جیل جانا ہے، یوسف زنا تو بچن لئی جیل گیا ہے، تو زنا کر کے جانا ہے، میرا یوسف زنا تو بچن لئی جیل گیا ہے، 12 سال جیل کٹی، رب دے نبی نے واپس آ گئے، مصر دے بادشاہ بن کے تخت تے بیٹھ گئے، پر سامنے آ کے کھلوتے نے، کہنے لگے جدوں تعارف ہو گیا کہ اے یوسف ہے، کہنے لگے یوسف بادشاہی کیویں ملی ہے، یوسف دے نشانہ کیویں ملیاں نے، کیڑا تو منتر پڑھیا ہے، کیڑا دم کرایا ہے، کیڑے چلے یوسف کٹدا رہیا ہے، اسی تینوں کھوہ وچ سٹیا، اسی تینوں قافلے والیاں نوں ویچ دیتا ہے، اسی تینوں تھلے نوں سٹیا ہے، تو تانوں آیا ہے۔ یوسف کی کیتا ہے، فرمایا میں کچھ نہیں کیتا، قد من اللہ علینا انہ من یتقی ویصبر، جتوں گل چلنی سی اوتھے مک گئے، انہ من یتقی ویصبر، فرمایا ایک تے میں تقوی اختیار کیتا ہے، تے دوسرا اللہ دیاں ازمائشاں تے صبر کیتا ہے، او دا اللہ نے مینوں بدلہ دے چھڑیا ہے۔ دو گلوں، انہو من یتقی ویصبر، رب دے قرآن چ لکھیا ہے، حضرت یوسف نے فرمایا تسی میری مخالفت کرنے والا ٹل آیا، تسی دشمنی وچ جتھوں تک جا سکدے سی گئے، لیکن میں دو کام کیتے، انہو من یتقی ویصبر، میں تقوی نہیں چھڑیا، بازار حسن نے پورا دال آیا، پورا زور لایا، ایک پاسے وہ ساریاں مصر دیاں عورتاں، دوسرے سائڈ تے میں کلہ تے میرے نال میرا اللہ نے مینوں بچایا تے میں تقوی اختیار کیتا، ویصبر، جڑا بھی اوکھا ٹائم آیا میں صبر نال کٹیا، رب دے گلے شکوے نہیں کیتے، یہ تقوی دا بدلہ ہے کہ اللہ نے غلامی تو سرداری دے بادشاہی عطا کر دیتے، اپنا دل سدھا کر لو، نبی پاک نے فرمایا سی تقوی ہاں ہونا، دل والے اشارہ کیتا، فرمایا تقوی دل وچ ہوندا ہے، اپنے دل وچ اللہ دا ڈر پیدا کر لو، جڑا رب کولوں ڈر گیا، رب دی سوں ڈر گیا، زندگی اج مکے کل مکے، کدی بھی زندگی دے بھروسے تے گناہ نہ کرو، اج دے جمعے دا فائدہ تے تاں ہوندا ہے جے کوئی بے نماز آیا توبہ کرے کہ زندگی دا کوئی پتہ نہیں، تے جے کوئی ایسا بندہ بیٹھا ہے جنہیں پیغمبر دی سنت دا قتل کیتا ہے، آج تو بات تہیہ کرے کہ نبی پاک دی سنت نو چہرے تے